دعا برائے دوری امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولی کل حجت من الاسلام صلوات علیہ وعلا وعلا کل صحاب ولینا حافظان قید الناس تسکنہ ورزق تمتعو فیہ طویلہ یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد جل فرجم یا مولتی یا سیدہ یا مولتی یا سیدہ الہی عظمت وآل محمد صدقہ وارث زمانہ دا جلد ظہور یوسف سیدہ دن لین چمن دے قابل بڑھا جتنے ماتمی پریشان ہیں چوڑا دا خالق پریشانی تکلیفہ دور فرما مقروضن قرض ادا فرما جتنے بیمار ہیں اس بیمار دا واسطہ جند بیماری دنا ہے غیرت جڑا 40 سال رت رو رو کی یادہ بابا میں تے کونج نہ رونا میرے کہن کچھ نہ کھانا لا بابا میں تے کونج نہ رونا جی میں تے کو رومن دا حقا اس بیمار دا صدقہ جتنے ماتمی بیمارن مالک سیت عطا فرما ستویں بادشاہ دی اوکھی قید دا واسطہ ہی جتنے مادمی بے جرم قیدن قیدہ رہا فرما جتنے بے اولادن سین دی لٹی جھولی دا واسطہ ہی اس بیوی دی غربت دا واسطہ ہی جہاں ہک کے نہیں وار سب جھولی اللہ ترائے تفقستا ڈٹھائے ہے قبولوں نے کہانا دی زندگیوں نے فطرت ہے ایشب قیام گھر دی مستور ہوئے جھولی چوہوس پتر سیدہ ماں دی عادت ہوں دیئے پتر شما کے ویڑے چی کم پہ ونجس ٹر دیا گئے جڑے ہائے کر سکتے ہوتے قدم قدم دے دیوں نہیں ہے جتھا پتر ہوں دس بیمارہ دے یاران دے دین جڑے کربلا دے میدان چو محمل ٹرین ماما لگن ٹر دین میری ماں ٹر دے ہوئے معاملہ تو تور تور کے پچھا دے دیئے صدقے ہو دیاں دے پردے ہونے دیاں علی دیاں راضی ہونے رو رو کے پوچھے اماں پچھا کیوں دے دے ہو بی بی فرمندن مرونجی ماما اللہ دی عدالت چو بچڑے پین کے منگ دیاں سجاد میرا ساری زندگی دا مسافر ہے 9 رجب کو دنیا تے آئے 28 رجب میں مدینہ چھوڑے ماں مرونجی میں تے رج کے چاہیے ہی کوئی نہیں نہ تیریاں بہنہ رج کے کھڑائے جہاں واسطہ دے کے ماما پتر منگ دیاں تو روتے بھویں نہ رو کربلا دے میدان جو ہو ماں رون دی ٹر گئی جولیاں آباد فرما جنہاں کو دیتے نہیں زندگیاں دراز فرما انہاں پتران دیا ماما دے صدقہ جنہاں دے سامنے قاتل نچ دے ہے ماما چپ کر کے دے دیا ہے پرشا قبولوں نے دکھا سکتا ہے کائنات تیچیو جائیں کوئی ماں بہن تھی سامنے کھڑا ہوئے اس پتران بھیراما دا قاتل کیتی کھڑی ہوئے چپ بہن بھیرا دا قاتل اپنے گلی چ برداشت نہیں کر سکتی تے حوصلہ دیکھ حسین دیاں بہنہ دا کربلا تو شام تئیں قاتل نچ دیا ہے چپ کر کے دے دیاں رہیاں علی بادشاہ دیاں پاک تھیاں مالک اللہ جتنے ماتمی عددار سادات غیر سادات ملت دے شہدہ شہدہ اسلام آباد ایران دے جتنے شہدہ ہیں مالک درجات بلند فرما پاک قیام دے صدقہ ملک ایران کو فتح نصرت عطا فرما امریکہ اسرائیلوں دے حامیوں کو تباہ و برباد کر ہر ممبر دے دعا منگ دا مالک کتنے تک ماتمی عددار کو موت نہ دے میں جتنے تک دیاں بہنہ نال رلا کے او جان ونج دیکھن جتھا تھی ہس 9 قدمتے بہن 70 قدم دے دیاں آلے ضربہ مرندہ دی خنجر چھاچا پہنتی آئی نکے نکے ہاتھ جوڑ کے نمار اگے زخمی ٹھہرے ظالمہ حیاء کر اکبر دے عباس دے بعد چوکھا جیمنس تھوڑی دیر بعد غریب آپ پہ مروے سی ونج دیکھو نگری ونج دیکھو بازار جتھا بہ بہ ٹرتی رہی یہ دادا تیری ڈاڈی دی غربت دی قسم میں برکہ ہا کوئی نہ سجے کھبے بیراما دے قاتل ہاتھ پہ بندین راہ دیندہ کوئی نہ تو کرا ممبر دی قسم میں دیوار تے متھا چا رکھیا متھا چاویا دیوار دا رنگ تبدیل ہو ونجیا شامل مجلس مکویسی بس دے گھر ونج دیکھ 4 دیواری دے اندر ونج کے ہاتھ جوڑ کے توڑی منت کریں کہیں اپنی ماں بہن دی دے سار تے ہاتھ رکھ کے ہاتھ بندے نہیں منت کر گیا کہ 2 قدم کو مٹی تے ٹور کے دکھا
بہ کے ٹر کے دکھا، ٹر گنے بے شک نہ روئے، اگر نہ ٹر سکے وقت ایک دفعہ منہ شام کرے۔ علی دی دھی تیری اپنی قسمت تیرے ہاتھ پہ بند ہے، سجے کھبے بھراواں دے قاتل راہ دیندا کوئی نہ، ہر موڑ دے آدھی رہی ہون دے چاہ۔ مسلمانوں میں سچی ماں دی سچی دھیاں، اگلے موڑ تے تو کو ولا دے سکتا۔ جڑے شام چو جڑ ولی اور سے مدینے آ کے نانے دی قبر تے دھی جھنیے، جڑے دھیاں دی پیو بیٹھے ہو، نبی دی قبر ہلیے، بڑھا ہوئے وینے تھک پئیں۔ تو تے 21 رمضان دی رات بابے کو یادیاں میں جو سوکھا کم میرے بھراواں دے ذمہ لا، اوکھا کم میرے ذمہ لا، رو رو کیا دی بیٹھے تو ہی سچ چاہتا ہے میرے نبیاں دا سردار نانا۔ نانا زمانے دا دستور تے میں ہے جو پیو دے بدلے پتر دیندن، بھراواں دے بدلے برا دیندن۔ علی دی دی رو رو کیا دی بیٹھے تیری قسم ہے تیری امت سارے قانون بدل چھوڑے، صدقے دیاں دے پردے ہونے نہ کرا، شالا اپنے جائے نہ کرو، نانا تیری امت سارے قانون بدل چھوڑن۔ نانا بھراواں دے بعد میں کو مارا بہوے نے، نانا عباس دے ہاتھ کاٹ کے مارے نے، مت کربلا تو شام تئیں میرے ہاتھ بہن کے مریں دے رہے۔ نانا سوال برکے دا کر دیا ہے، جواب جو پتھر مرے دیا ہے۔ روندیاں کھنال مانگ چو دعا شالا وارس جلدی آوے، سادات دے ویڑے وس پوون، شالا وہ چاند والوے جڑی یاران دے نہیں دھوپ تے غریب دی لاش رٹھی اس تے رو رو کیا دکھڑی ہے، تیرا جبرائیل دے پران تے سوار ہونا سونا، تیرا ملائکہ دا جولا جولا ونے سونا، ماج رٹھی ویندیاں دھوپ تے۔ میں وعدہ بھی کر دیا جتنے تک جیسا اکبر دا بابر نہ چھانتے باسا نہ ٹھڈا پانی پیسا، چھوٹی اولاد لے مانگ دعا شالا ہوندیاں رسیاں کھل پوون، جڑی ہونی آدھی بھئی بابا میرے کن نکدن، بابا تیری ماں دے ڈکھے پاسے دی قسم ہے تیرا قاتل شام تائیں اجر رسالت دیندہ رہے۔ بابا اندے ہاتھ چک لوہے دی مندری آئی، وہ مندری میری سجی آنکھ تے آلگ دی آئی، آدھی بابا میں کو نظر کچھ نہیں آندا۔ صلی اللہ محمد وآل محمد، صلوات سارے صحبان بآواز بلند پڑھو۔ ذکر پاک دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو، اللہم صلی اللہ۔ اپنے اپنے گناہ دی بخشش واسطے صلوات سارے صحبان پڑھو۔ پرویں بادشاہ دی صحت و سلامتی واسطے صلوات بآواز بلند پڑھو، اللہم صلی۔ نعرہ تکبیر، خالق اکبر دے نام بآواز بلند، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، یا علی پھر بھی بآواز بلند، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے جمیع دشمنان تے لعنت پیش، جناب سیدہ دے قاتلاں تے لعنت پیش، عبدالرحمن ابن ملجم حرام زادے تے لعنت پیش۔ صلوات سارے صحبان بآواز بلند پڑھو، اللہم صلی۔ بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے۔ مقدس مہینہ، آخری ایام، بہت بڑا کریم ہے 14 دا خالق، شکر ادا کیتا کر 14 دے خالق دا جو تے کو علی جیاں امام عطا کیتا سے، کیڑا بڑا کریم ہے، بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے۔ ہم اکثر جس روشنی میں بھول جاتے ہیں وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال رکھتا ہے۔ دیر سے آؤں جب میں میری ماں کی طرح میرے رزق کا حصہ بھی سنبھال رکھتا ہے۔ جن کے گھروں میں دیے نہیں ان کے لیے فضا میں چاند ستارے اچھال رکھتا ہے۔ محبت اپنی مخلوق سے کمال رکھتا ہے۔ وہ ایک خدا ہے جو 14 کے صدقے میں ہم سب کا خیال رکھتا ہے۔ سلامت رہو۔ صلوات سارے صحبان بآواز بلند پڑھو، اللہم صلی۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم،
بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی عجزت فی بیانہ اوہم الواصفین صلوات الصلاۃ والسلام علی النبی امی الہادی المہدی کوكب دری احمد مکی و محمد المدنی صلو علیہ وسلم تسلیما صلوات چان رمضان دا وچ کوفہ دے ڈٹھا دھیاں پیو دے نالے رو رو کے آدھی کھڑی ہے شالا رب اکبر اولاد ہر کہیں دی وسے اپنے پیو دے اکھاں واس پیاں پیو دو آیا دیکھ کری آیا دل وچ اجا بخیالے سا کوئنج لگدا ہے این چان دے وچ وہ کھلوے سن سار دے انی رمضان دی رات ڈھلی گیائی بخت بی بی دا ڈھلے لگی ضرب امیر کھوئے مسجد وچ گئی جنت البقیہ انی رمضان دی رات ڈھلی گیائی بخت بی بی دا ڈھالے لگی ضرب علی کھوں آئیو مسجد وچ گئی جنت البقیہ حلے جڑے دھیاں دے پیو بیٹھو کیتے وائن پتون دھیاں لے لا زخمی پیو کون گالے جے تو آنکھیں گھن میات تہنا ونیو بابا وطان تھے دیاں دے پردے انہیں عمران دے چانکوں وچ مسجد دے لگی ایو جائیں ضرب شدید ودا بسم الوانگ تڑپ دا اسلام دا پاک تھی آئی پہلا قتال وچ کوفہ دے کیتی کوفیاں شامیاں عید تھی گھر برباد رسول دی دھیدہ کھلے وال بطول دی تھی پرسا قبول پریرونی اکھدے ککمین بھی اکرنا انی رمضان کو فجر ویلے تھی آئی کوفے وچ اعلان تفسیر قرآن دی آئیو اجڑ گئی تھی قتل گئی آئی قرآن حسنائن دا بابا کس گیا ہے نہیں بچان دا کوئی امکان دیتے چھوڑو سلے دھیاں نے سن قتل دیئے یاداں پردے سلامت ہونے شالے غم دا سوا کوئی غم نہ دیکھو زندگی دا نہیں پتا لٹیاں گئے نہیں پردے سچ بادشاہ علی دی پاک دھیاں کھا گئی کوفہ سادات دی خوشیاں کو پردے ہونے
سیدہ جڑا مخدومہ شام چ واپس ہے تے پردادار آندے ہیں پوچھ دے ہیں بی بی ڈھیر ظلم کتھت ہے روندے بیٹھے ہو فرمیندن شام او بسم اللہ مالک زندگی دراز فرماؤنے بھائی دار حسین قریشی صاحب پردادار پوچھ دے ہیں بی بی ڈھیر ظلم کتھت ہے فرمیندن شام جڑے علی دیاں دی غربت رونے بیٹھے تے بی بی بددعا تے کوفیاں کو ڈھیر کریں دے ہو فرمیندن شام والے ایسا کو بنگ مار رہے مگر کوفے والے کو بددعائی سست کریں دیاں جو کوفے میں کو عورتاں پتھر مریں دیاں رہی ہیں جڑیاں میرے گھر جھاڑو دے دیاں انہاں عورتاں میں کو پتھر مار رہے ہیں جڑیاں میرے گھر برتن دھون دی ہے 36 ہجری چ ملی زہری خلافت 38 ہجری پتروں کو سامنے بھائی بیٹھے حسن نمو جو میں کے فرمندن میرا دل آدھے جو میری دھی میرا وسدہ ویلا دیکھے پیو دے پاس دیکھ آدھے بابا کوفہ کافی پندے میری بہن مسنت تک دائیاں دا سہارا گندی ہے عظمت دیکھیں علی دی تھی فرمندن مدینے لگے منجو میری پاک دھی نال کرائے مشورہ اگر میری دھی آونا چاہوے کوفے حسن وقت میرے بھیجائے قاسد میں ان دی شان ان دی عظمت دے مطابق کرے ساہ تمام وقت تو قاسد بھیجے ساں تو سا میری دھیاں کی نواہ کوفے جڑے تھکے نہیں بیٹھے حسن نال یہ گل کر کے عباس کو وکھرا کے لگے کہلے بازو چم دے کہلے ڈاڑی ہاتھ چم کے غازی بچڑے دے مخدوم کھڑوتا روے فرمیندن عباس ہے بھی پہلا سفر سیدانیاں دا تکلیف نہ کوئی ہوئے غازی دھیان کرائے مت راہ دے وچ کوئی راہیان کھڑوے میری دھی آلیا دے محمل تے جوانی ہوئی کہیں غیر دی دید نہ پوے میں خوش کے چاہتی میری دھی آلیا دے محمل تے کہیں غیر دی دید عباس میری دھیاں محمل کرنے نہیں نٹھے ویڑچ محمل گن ونی مرشدادیاں کو چڑھنا ہی سکھاویں لانا ہی سکھاویں ساربانی دا نظام ذمہ لاویں عروہ غفاری دے جنہ بہن دے محمل ٹونے غازی جیتا تھک پوے اتھیں اٹھ بہامیں چلو جنہ آپا کے وقت محمل ٹورے بس دے ویلے دی گل کھڑا کرنا نو دفعہ کوفے آئی بادشاہ علی دی تھی پہلی دفعہ بابے سڑائی نالے نٹھارا بھیرا سیدہ دا جیتا تھک پوے غازی اٹھ بہاوے دوجی دفعہ جوانی ہوئی آئی بھیرا دے قاتل نال جیتا تھک پوندی آئی کمینے اٹھا کو چاپ ہوت مرے دے صدقے ہو دیاں دے پردے ہوں یہ توجہ آئی جو کربلا تو کوفہ 45 میل تے سیدان دا 43 قضیہ دیاں دے پردے ہونے میں بسم اللہ کرا بھیرا پہنچن وطن تے بہن کو ملی اطلاع سین چلوائن اس کرسیاں بھیرا بیٹھن سامنے جڑے بہن آلے بیٹھو ہی کہ بھیرا دے سامنے آکھڑی کہیں دے چم دی ہتھ کہیں دا سار کہیں دی ڈاڑی چم دی ہے شبیر دے سامنے آکے ہیں حسین سارے جو آئے ہو میرے بابے دو خیر تے فرمیدن آپ بہن بابے دے دل دی حسرت جو میری دھی میرا وسدہ ویلا دیکھے بھیرا دے پاس دیکھ کے دی ہیں حسین کوفہ کافی پاند نہیں ویسوں کی میں تیرا پتھر دا جگر نہیں فرمیدن بہن محمل ہو سے مارونجوہ لکھ نہ پڑھوا جرہ لفظ محمل ہے نمانیاں نگائیں بھیرا دے پاس دیکھ کے دی حسین محمل کہہ کو آدھے اکھرا میں بسم اللہ کرا فرمیدن اٹھو تے کچاوے شریف بڑندن پردادار بہندن پردادار ممبر حسین دی قسم بجے کو پتہ ہی نہ جو محمل ہون دے کیوں جھائے اللہ جانے عباس دی شہادت دے بعد بن پلانے اٹھان دی کانڈتے جتنے تک آپ نے ساکھا بھیراون تیاری نہیں کی تھی جنہ آپ آکھس میں ہن بابے تو ونجنا چاہنی ہاں یو کو جادہ ٹور پین محمل بس دے ویلے دی گل کھڑا کرنا 4 گھوڑے سواران دے دستے تیار کی تنس ایک گھوڑے سواران دے دستہ بہنا دے محملہ تو اگاں ایک پچھاں ایک سجے ایک کھبے جڑا ہر راون ونجنا لے مسافر کو رکیں دا جو یہ راہ چھوڑ دے راہ دے نال تطہیر دے پردے دے مالک پہ آندن جتا تھک پوے عباس میں تھک پہیاں غازی اٹھ بہاویا
خیمے لاوے مرشدادیاں لنگ ونجنا خیام وچ وفا دیکھے زمین تے رہ ونجنا قدماں دے نشان پتراں دی زندگیوں نے سار تو اماما چلا ہویا مٹی تو قدماں دے نشان مٹا مٹا کے دعا ہکا منگے اللہ شالا بھیراواں دے مان سلامت رہے یہ تو وجہ آئی جداں دا ٹرن دا عادی ہویا کہے ہجری دا محرم کربلا دے میدان تک جدہ دلہ کھزا عباس کو سامنے چبہ بیا غازی دے ہاتھ چم کے کہ غازی میں دعا منگ دیا تو آمین آکھ بی بی منگو رو گیا کہ اللہ میں اتنے تک جیواں جتنے تک میرا عباس جیوے شلائی میں سچ تیپ ہویا سام گئی ہویا بھیراما نال نگی ہویا شام پردے ہونے دیاں دے پردے ہونے کوفے تو بہرا کے امیر کو ملی اطلاع اپنا گھوڑا دی دے محمل دے سامنے آکے روکس فرمندنا چاگن پردہ محمل دا ہنی پہرے دار پھر آئے میری دھی ایرا دربار دویندہ ہی یہ پیک کے گھر در آئے دھی دے محمل دی مہار کمر نال بدھی تھک تنے پئی بابا تھک پئیاں سفر ڈھیرا مگر توارے چہرے دی زیارت کر کے میری تھکاؤں لے گئی پردے جلدن فرمیندے جلدن پردے دا مکمل انتظام ہے پکھے کو اجازت نہیں پرچہ مارن کوفے دے مردہ کو میں بہر منتقل کر چھوڑے پردے دا لڑ ہٹانا سامنے دیکھے کوفے دا پہلا موڑی جڑے دیکھے ہو جڑے نیوے گئے بی بی دی غربت دا صدقہ مالک جلدی دکھاوی ہو گلیاں جڑیاں بابے آپ مہار نپ کے دکھائیاں میں بسم اللہ کرا ایرا دربار دوئیں دے عیسائیاں دا محلہ ہے سید آدم میری سائن دا متھا محمل دی چوب تیا لگے امیر بابا بازار دربار پتران کو نسین دن میں تیری پردادار دیاں سید معافی نے شروع کے فرمندن متاں کنائی ماں وانگ دربار ونجنا پوی بابا میری ماں دیکھ مجبوری آئی کیڑی رو کے فرمندن ہوں دے پیو دا پتر جو کوئی نہا بابا میری ماں دا ہک بھیرا ہوں دا تے میری ماں کو دربار چنہ ونجنا پویا ہوں دے پیو دا پتر جو کوئی نہا گئی وچ دربار دے آئے بیوارس سمجھ کے مسلمانہ نہیں کیتی کچھ پرواہ ہے بیرامان دو ڈٹھس تے رو رو کیا دکھڑی ہے میرے پیو دے پتر 18 ہیں جڑے کل کائنات دشا ہے جڑا میں کو کوئی دربار نوے دیون تخت ہونا الٹائے تو روتے بھوین روائے ممبر دی قسم دی دی گل سن کے علی دھاڑا مار کر انہی فرمندن مان نہ کر بوں ویران دا اے بھی خالق دی تقدیر ہے ہو سکتا ہے موسم وچ تیرا ہک نہ ہوئے ویرے بابا میں کہیں دے نال آسا فرمینن تیری سنگت سجاد دے نال ہو سی کڑیاں وچ اسیرے تو باج ردا دے شام ویسے ہو سی شام چڑا ٹھیک نہ کرا میں بسم اللہ کرا تیری سنگت سجاد دے نال ہو سی کڑیاں وچ اسیرے تو باج ردا دے شام ویسے لفظ شام ہے رمی ہے میری سائن بابا میں تے شام فرمندن بھیرامان دے بعد تین بازاریں منجنے تین درباریں منجنے تین خطبے دے منن لفظ خطبہ ہے رو کے فرمندن گھبرانا مان اللہ راسیاں دا تیرے خطبے کون رنگ لیسا بابا تیرے خطبہ ہاں اصحاب دے وچ میں شامیاں کون سن ویسا بابا ڈاسا سا وہ حیدر ہاں میں آلیہ ہاں کل شامیاں تو من ویسا توڑے اجڑ ویسا پر ویران دے میں خون نہ چھپن دیسا چوانی نصیبوں نے میں بسم اللہ کرا ہک ایک موڑ دکھایا ہک ایک گلی دکھائی وس دے ویلے وچ کوفہ دے دھیاں پاک علی صدمائیاں چاچہ تنگ گلیاں کوفے شہر دیاں ہاتھ جگر تے رکھ دکھلائیاں فرمندن دیان کرائے ادرات ویلے جتھا پتیاں میں بچھوائیاں اتھا قیدن بن کے تو آسیں تیرے نال حسین بھر جائیں پردے ہونے 38 دیاں منگائے نس 40 ہجری چڑھ پئی رمضان دا چاند تائیں وطن تے ڈٹھے علی دیاں دیاں کوفے ڈٹھے او وطن تے بہ کے بے وطنان دی غربت رونا لے چند دیکھ کے چھوٹی بہن دے گل چپہی چپائے نس بی بی آدھے دعا مانگ شاء اللہ خیر دو ہوئے یکم تو گن کے جڑے علی دیاں دیاں دی یتیمی درون دے بیٹھو 18 تک کہیں لے کہیں پتر کول سیری کرنا کہیں لے کہیں کول افطاری بھائی ابدار مالک زندگی دراز فرماؤں نے 18 رمضان دی چڑھے ملکہ زنجبار دے پاس دیکھ کے فرمندن آج سائنی صفائی کرا 9 کرسیاں سجے 9 کھبے ہک آدھچ رکھا قدمہ دے حد رکھ کے دے سردار اج پتران دے سامنے باندھے ہو فرمندن میں نہ باندھا جڑ دیاں دے پیو بیٹھو آج دیکھنا چاہنا
جو بھراواں دے سامنے میری شرم و حیا دی مالک دھی باندھی کیویں تے ونج میری دھی کو میرا پیغام دیا جڑا دیا کہ دسے بی فرماندے نما میرے بابے کو آکھ میں مر ویسا میں بھراواں دے سامنے کدی نہ بیٹھی وہ جڑا دیاں والے بیٹھو جڑا دیا کہ دسے رن امیر فرماندے ایک دفعہ وقت لگی ونج میری دھی کو آکھ بابا پیا دی آج 18 رمضان ہو سکدے آج دے بعد وقت بابا تیرے اوتے کوئی فرمائش نہ کرے دیا کہ دسے فرماندے نما منت لا ایک دفعہ میرے بابے دوائیں تے بابے کو آگ دھی پیا دی ایک اپنی من ایک میری من میرے امیر بابے کو آگ میں کو بھراواں دے سامنے ٹرن دی ڈا نہیں آندی بھرا ہی سکھ دے آئے ممبر دی قسم ہے اللہ جانے جو ساری بھائیں ٹر دی کی میں ہے جن دے بھرا سکھ دے آئے رب جانے وہ کمینے دے دربار اچھے کھڑی کی میں رہیے امیر حکم دیتا ہے 18 بھرا جوانی ہوئے اپنے اپنے حجرے اچھے عظمت دیکھے علی دی دھی دی پہلا قدم چاہیس حسن بسم اللہ پڑھی دوجا قدم چاہیس حسین الحمدللہ پڑھی بہن قدم چاہ دیا ہی بھیرا قرآن پڑھ دے آئے جدہ 16واں قدم چاہیس مٹی تے جھنی آئی قرآن دیا آیت ممبر دی قسم میں عباس ہی میں آئی جی میں تسا پکھی پانی دو آندے پیو دو نہیں گیا اتایا جتا شبیر کھڑا اے مولا جدہ ٹرن دی ڈان نسان دی کیوں ٹرن دے پین قبول ہوندے 18 دا ڈی لاندہ پیا چھوٹی سین مسنت تشریف فرمائن درورو کیا دی بیٹی اللہ پتر نے ہی دھی چلے میں آ جڑی حج نانے کو وانجا کھے آجال روزہ میرے کول افطار فرماؤ بڑا نازک رشتہ ہی پیوتے دھی دا سار چم کے فرمائن رونا آجال روزہ افطاری تیرے کول صبح سیری تیرے کول افطاری دے ٹائم جا ترائے چیزاں گھن نہیں میری سین دودھ نمک تے خرمے رنڈی بادشاہ بابا روندہ کیوں ہے فرماندن میری دی کے وقت زندگی چلی ترائے چیزاں کڑی نہیں کھا دیا دودھ چاگن بابا میرا دل پیا دے دودھ پیو فرماندن رگ چھوڑ جڑ رومڑا ہے بیٹھو رگ چھوڑ صبح کم آمڑے بابا صبح اور مجسر کرے سا فرماندن رگ چھوڑ صبح ویلے ایک بابے دا مہمان آمڑے جڑے غازی دے نوکر بیٹھو آئے کر چھوڑے صبح ویلے جڑا عباس بجدہ ہویا ویڑے چاوے سمجھ منجے بابے دا مہمان آگئے پوری رات بی بی فرماندن بابا ستا نہیں رات دو دیکھ کے فرما میں نہ گواہ رہا ہوں علی تکو دم دا نٹھے تے علی کو سمدہ نہیں نٹھا ادھی رات دو ویلے میرے امام گلی بیر گھوڑے آندے قدمان دی آہٹ محسوس کی تھی بیر گئن دے بادشاہ دے صحابین تلوارہ ننگیاں کی تھی ودی آئے میرے امام بچے کیوں آئے ہو آدھن تیری امامت دی قسم میں آج تر نہیں آئے مولا جنہ دا نبی خطبہ دیتا ہے نا جو انی دی رات علی کو ضرب لگنی ہے آدھن مولا ستہار انی دی رات تیرے گھر دے بیر پارا دینے ہیں جڑے دیاں آلے بیٹھو فرمندن وال ونجو آدھن نہ بھیج متا آج جالی رات ہوئے حسیفہ یمانی آدھے علی دی من کے ٹور تپائے ہے مگر آدھے مر ونجا منظر نہ دیکھا آدھے ٹور دیا گاہ سے دے دے پچھا سے آدھے جڑا گلی دے نکر تے گئے تے پچھا مڑ کے رٹھم بادشاہ ہاتھ بلند کر کے آدھے حسیفہ میرا آخری سلام ادھی رات دوے لے حسن روندو ہے بابے کو لے بابا میں خواب ڈٹھے دین دکا بٹھے گئے موں چم کے فرمندن آپ رو نہ بھینا کروا کوئی دیر گزری حسین سامنے بابا میں خواب ڈٹھے آج میری ماں دلوں ہے ہاتھ پاس سے تو چوبے ہوئے فرمندن آپ رو نہ بھینا کروا تھوڑی دیر بعد تعبیر مل ویسی ماتمیوں کوئی دیر گزری عباس دے امامے دے پیچ کا لچن روندو ہے سامنے بابا میں خواب ڈٹھے نانے دا تاج لتھا ہوئے فرمندن عباس نہ آپ رو نہ بھینا کروا سہری دا وقت قریب ہے دی سامنے یہ رو رو کیا لکھڑی ہے وقت سہری دا رکھ روزہ ات وقت نماز قریب ہے تیرا رک رک ٹرنا وچ ویڑے دے لگ دن حالات عجیب ہے جڑے دیاں دے پیو بیٹھو رو رو کیا لکھڑی ہے کیوں وال وال دے دیں میرے برکے دو اسلام دا پاک خطیب ہے ساکو انج لگدا ہے ساکو نہیں تھین دی یا عید شوال صدقے تھیاں دے پردے ہونے میں بسم اللہ کرا ساکو انج لگدا ہے ساکو نہیں تھین دی یا عید شوال سیری کر کے مسجد ٹرنے لگن بس آخری ستر دوین بادشاہ دے پالتو جانورن بدخان اپنے چنجا نال امام دا دامن پکڑا دے دیاں دے پاسے رٹھا نے فرمندن انہاں دی پارت ہمنے دیکھے میرے پاسے انہاں دی پارت ہمنے امیر بابا کہ تا پارتاں تڈا دیں دے ہوئے جڑا سفر وین دے ہوئے
پر تن رہندے آوے جڑا سفر تے ویندے آوے جڑے دیاں دے پیو بیٹھے رو کے فرمندن ہن انہاں دیاں چیخاں پیاں آندیاں میری دھی تھوڑی دیر بعد ویڑے تواڈے وین بلند ہو سن جواناں دی زندگی ہونے پتر پیو دے گل وچ بہی جاجا جلدی پیندے جڑے لے دل کرندے سوت کڈ کھندے دھی دا دل پاؤ کرندے جو پیو دے گل وچ بہی پاواں جڑے دھیاں ال بیٹھے ہو جڑا پیندی ہے وت چھڑیندی نہیں جڑا بابے دے منظر ڈٹھس میری چھوٹی سین پیو دے گل وچ بہی چھپوئے رو کے دے بابا نہ ونجنے دی اج حسن کو بھیج حسین کو بھیج فرمائیں بابے دی مسجد دا ٹائم ہے میں اذان دیونی ہے میں نماز پڑھنی ہے آدھی بابا ہاں حسن کو بھیج دی دا سار چم کے فرمائیں بھرا دیا نیت سن سے بابے دی آج آخری سن کھیں مسجد دی جائے نے حرامی صاف دی اوٹ الٹا ستا ہویا پیر دی ٹھوکر ماری جاگ میرے ریک میں لیا ظالمان بکھا ہمیں میرے ہمیں کھانا دے مہا تو بستر دے مہا کمین آدھے نیت گنا یا تو پیچھو نماز پڑھ سا جڑے علی بادشاہ دیاں دیاں دی یتیمی تو رونا ہے بیٹھے رونا ہے امیر فرمندن نماز پڑھنا ہے یا پردیس جمریاں دیاں یتیم کرنا ہے ممبر دے آئین 4 اذانہ اللہ دی کائنات وچ بڑی اوکھی آئین پہلی اذان محمد مصطفیٰ دے بعد جڑا نام نہاد مسلمان نہ لئیے نہ نبی دی دھی دے دروازے تے اگ اے گھر چھوڑے بلال بھا لگ دی دیکھ کے مدینہ چھوڑ گئے 40 دن جنگل دے وچ درختاں دے پتے کھاویا چشمیاں دے پانی پیویا 40 دن بعد پتراں دی زندگی ہو رہے نبی دی زیارت تھی بلال تو ہی کلا چھوڑ آئے آدھے آقا کیویں کرا جڑے دروازے تے تسا رخ ہوندے آوے اتھائیں لوگاں کو اونچا بلندہ دیکھا جڑی دھی دی تعظیم واسطے اٹھی کھڑ دے آوے کئی گھنٹے دربار جنہاں کو موہر تے چیندے آوے انہاں کو جھنکاں جلیندہ دیکھا یا فرمندر وال وانج میرے حسنین بہو مونجھن بلال مدینہ پہنچے حسنین کو اطلاع ملی ماں کو لے نمہ نانا بلال والے ٹور گئے سجنہ دے نشانیاں چنگیاں لگ دیں منہ چم کیا دیں نانے کو ونجا کھو توارے نانے دے بعد توارے نانے دی امت میں کو بہت ستا ہے نانے کو آکھو میں کو بابے دے وسط دے ویلے علی ایک دفعہ آزان سنا منہ چم کیا دیں ماں کو آکھو میری آزانہ سنا لے ٹور گئے بی بی آدھے ایک دفعہ میں کو بابے دے وسط دے ویلے علی آزان بلال آزان دیتی جڑا بلال اکھنا اشہاد وان محمد رسول اللہ محمد دی مسند سے چھڑ پئی حسنین مسجد نانا کہندے واسطے اذان پیا دینے ساری ماں چھڑ گئی ہے دوجی اذان کوفے دی مسجد صبح دا ٹائم 19 رمضان ماتمی علی دی آوازی اللہ ایڈا دردہ علی بادشاہ دی اذان کوفے دی آوازی آجن بچے ماما دا دودھ پیمن چھوڑ مردان دے پاس لے کیا دن لگ دا ہی میں علی اذان دے اندہ کھڑا ہے تے روندہ ہی کھڑا ہے ممبر دی قسم ہے جڑا کوفے دیاں وسدیاں برداشت نہیں کر سکدیاں اللہ جانے دیاں دروازے تے کی میں سنی ہو سی بابے دی اذان سن کے چھوٹی بھائن دے گلچ بھئی پا کیا دے لگ دا ہی میں اذان دے اندہ کھڑا ہے تے روندہ ہی کھڑا مک گئی اذان مسند تے آئے نوافل نماز پہلی رکعت دوجا سجدہ جڑا ہن تک نہیں رنا امیر سجدے سر رکھا ظالم دے بچے آلی حسین دی یتیمی دا سامان بلند کیتا سید معافی دے سو تلوار دا بلند تیونا مسجد یا دیوارا حل گائے محمد تو مدینہ چھوٹ گئے سیدہ تو پکیا چھوٹ گئے حورا تو جنت چھوٹ گئی ملائکہ تو آسمان چھوٹ گئے تاج لہا کہ جبرائیل آدھا دے قد قتل الامیر المومنین کوفے علیہ موملہ دا امیر مارا گئے نو کھرا جی میں دروازے تے سندیاں کھڑی آئے نہ حسن دو گئی ہے نہ حسین دو تھائی ہے جتا عباس دا دروازہ بی بی آدھے غادی جلدی کوئی اعلان ودک رہندا ہے مومنان امیر مارا گئے بی بی آدھے عباس مومنان امیر میرا بابا ہے ماتمیوں پھرا بھج پائن حسن اندر آئے حسین اندر آئے غازی نہیں آیا جنہ سر دا پرسا دیمنے صحابہ تو پوچھائے جے پاپے نظر ہماری یقین گئے آدھن مولا فلانی گلیج گئے تھوڑی دیر بعد عباس کو پک
پکڑ کے گھلنا ہے صحابی آدن یا علی غازی تیرے قاتل کو گھلنا ہے راجر نہیں امام صحابی آدن مولا روندہ کیوں ہے غازی تیرے قاتل کو گھلنا ہے سیداد اندیاں طاقتہ جاندہ روندہ تاؤں آئی کو لڑن کہیں نہیں دیونا اے ہاتھ ملے دا ٹور بجنا اے کو بھائن پھرا ادھی چپ کھا ویسی پردے ہونے نہ چھوڑی کر نماز تیرے باہران چک پردے جرا تو بیٹھا روندہ ہے نو کو زہر ملی دو سجدے شہید ہوئے جڑے سجدے شہید ہوئے نک پیوئے دو جا پترے پیو دنا علیے پتر دنا حسین ماتمیوں جڑی نماز پیو پڑی ہے صبح دٹائے منی رمضان کوفے دی مسجد جڑی نماز پتر پڑی ہے دیگر دٹائے کربلا دا میدان جوانا دی زندگیوں نے جڑی نماز پیو پڑی ہے سیری کیتی ودا پانی پیتی ودا کھانا کھا دی ودا جڑی نماز پتر پڑی ہے ترائے دین دا تصاویاں تے بکھائیا جڑے ماتم بیٹھے ہو جڑی نماز پیو ونج پڑی ہے ٹر دے ویلے یقین آویز حسن موجود ہے حسین موجود ہے غازی موجود ہے جڑی نماز پتر پڑھی ہے سجے دے دات اکبر دلا اج کھبے دے دات غازی دلا اج سامنے دے دات قاسم دے ٹکڑے پردے ہونے میں بسم اللہ کر رہا ہوں نو کر رہا ہوں جڑی نماز پیو ونج پڑھی ہے سارے سجن موجود ہیں یقین آویس میرا غازی موجود ہے جڑی نماز پتر پڑی ہے جڑے پاس لے دا لاشا نظر آنی ہے جڑی نماز پیو پڑی ذرا بھک لگی جڑی نماز پتر پڑی ضربہ تیرا جڑی نماز پیو پڑی ذرا بھک لگ دی نہ پترہ ڈٹھی نہ دھیاں ڈٹھی جڑی نماز پتر پڑی تھی نو قدمتے بھائن 70 قدم تے دی خنجر جہاد پہندی آئی بھائن قرآن جہندی آئی آدھی آئی نمہ اور جنہ چھڑاونا سمگر ماتمی آو ممبر دی قسم ہو گئی مکمل نماز 18 انچو کہیں کو نہیں ساکھا ابا اس دے صبر دا پہلا امتحان سیدہ دے غازی جی گھر لگا ہوا بھین کو آگ بابا پی آدھی رات اللہ ڈوٹھ چالے جنہ بھجدہ ہویا ویڑے چاہے پیس نگاہ بابے علی گل یاد ہے دودھالا جام دیتا ہے دھی جو ہے بی بی یاد غازی ضرب شدید لگی اسی پیاس لگی اسرن نہیں پاس کلمہ اور کیا دن آپ رو نہ میں کروں آپ نہیں پھیندا قاتل کو پھلیں اچھرنی علی دی دھی بی بی یاد آئیو میرا کریم بابا آدھے بابا تو تکائیں کو کجھلا میں آدھا اللہ جانے تینو کیوں مارا میں بسم اللہ کرا پترہ پلانگ منگائے بابے نو سمایا نے پوچھانے کون چاہی میں نے بابا میں حسن میں حسینہ میں غازیہ میں محمدہ فرمینن سارے چاہو حسین تو نہ چاہو بابا نرازے سیدہ دے نراز نام کو چاہوے جے کو کال کائیں چاونا ہوئے تائیں سارا ڈھی چاونا ہے تے کو چاونا لکوئی نوزی گھار دے نیڑے آئے نمیر دی آوازی حسن میں کو لہاو چاہ کیوں بابا فرمیندن ہونے مریاں دھیاں دے بہن بلندو سن صحابہ دے کنا تے میں نہ چاندہ آواز بنجے ماتمی ہوئے دی شرم و حیاء دی مالک آئی انہی دی رات ضرب لگی انہی دا نہیں رون دی رہی وہی دی رات رون دی رہی 21 دنی ممبر دی قسم جڑے ویلے 21 دی رات امیر وسیطہ کی تھی حسن دستار تیرے حوالے حسین دین تیرے حوالے رونی غازی دی ماں مولا میرے اپاس دی پارت کھائیں کھنی میں دی غازی کو سڑھائے دھیاں دیا چادران دے لاڑی کٹھے کی تے اپاس دے ہاتھ دھیاں دیا چادران رکھیاں حسین دا ہاتھ نب کے اپاس دے ہاتھ رکھا ہے سیدہ دے غازی میرا حسین ڈاٹھا غریب ہے
عباس میری دھیاں دی پارت ہوئی نوکران سیدادہ بی بی عباس کو نہ لاگے علی بادشاہ دا طواف کی دے رو رو کیا دی کھڑی ہے یا رب العزت میدہ غازی گھن چاہ تے بچ پیو شبیر دا پوے میدی غازی باجھو آئیو نبھویسی میدہ وارس نوکران دھیان دے پر دے ہونے جڑے ویلے یقین ہو گئے بس آخری مہین اتھائیے جتا ماں دی دائی بیٹھی رو رو کیا دی کھڑی ہے اماں فضا میں کون گھن جل میں پیو دینال علین دیا ساری زندگی میں نہیں بولی آج ہر حسرت ساردہ پرسہ دے چھوڑ زندگی دا نہیں پتا نوکھران چونڈیاں بات مسلمان عید کرے سن قسمت علی دی دھی دی اماں میں کی میں بولا بی بی آدھے پیو دی سران دی بائے پیو دا سار جھولی چپا اور دھیاں لے پیو دی سران دی آ بیٹھی ہے پیشانی تو خون صاف کی دے آدھے بابا میں لیک میں آلیا کوئی جواب نہیں آیا رو کے آدھی بیٹھے پاپا ہی میں کریدہ نہیں تے دھیانا حل رسیدہ نہیں تو جتنی دیر آدھار متلنال صدقے نوکھرا ممبر دی قسم ہے جیج نوکھرا رو رو کے آدھی کھڑی ہے پاپا ہی میں کریندہ نہیں تے دھیانا حل رسیدہ نہیں تو جتنی دیر آدھار مدنال نوکھرا سیدہ دامیر دی آواز یہ منت لا میں کٹور کے دکھا پیو دے پاس دے کیا دے تیلے آکھر دے میں ٹر دی ہاں میری ہگ گال من بابا رو کے فرمیدن کہڑی رو کے حدیے صدا میں نے مہاری خون